उन्हें चक्को सिर्फ पाड़ रहे गाड़ियां लेन की डीसी हुक्म में लेटर में कह रहा ही रहा شما دوستان شما خدا کے گئے نا میں نا بھی عالم تو بھی ہے لے پتہ ہے نا پر دوستان خدا کے گئے یا مرد دنیا دا بیت ہے یا گاڑی دی ہے مانگ تو سن اپنی سوار پاں کہاں ہاں ہاں اللہ دستان یا دوست گرک پاں یا گرک نہ پاں صحیح تھوڑا چھو چھو کر پاں نہ دے دو سدا چکر بھی دیے دے میں چکر پاں سی جان دے پر اس دے یہ چیز چھو دو سدا چکر بھی دیے دے میں چکر پاں سی جان دے دو سدا چکر بھی دیے دے میں چکر پاں سی جان دے